نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی اکھیاں دی عید وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا دنیا تے ہوندارانے چرچا حسین دا کیونکہ دین تے بہویا خرچہ حسین دا دنیا تے ہوندارانے چرچا حسین دا کیونکہ دین تے بہویا خرچہ حسین دا جس دے بدن چواوے میرے نبی دی خوشبو جس دے بدن چواوے میرے نبی دی خوشبو کوئی آنکھیں نانے ور گئے چہرہ حسین دا کوئی آنکھیں نانے ور گئے چہرہ حسین دا کیونکہ دین تے بہویا خرچہ حسین دا دنیا تے ہوندارانے چرچا حسین دا کیونکہ دین تے بہویا خرچہ حسین دا دنیا تے ہوندارانے چرچا حسین دا کیونکہ دین تے بہویا خرچہ حسین دا کیونکہ دین تے بہویا خرچہ حسین دا سن لو مسلمانوں میرے نبی
فرمان جنت دے وچ ہونا ڈیرا حسین دا جنت دے وچ ہونا ڈیرا حسین دا کیونکہ دین تے بہوئے خرچہ حسین دا دنیا تے ہوندا رانے چرچا حسین دا کیونکہ دین تے بہوئے خرچہ حسین دا خرچہ حسین دا جس نے ظلم کمایا زہرا دے لال تے جس نے ظلم کمایا زہرا دے لال تے قیامت نو اس تے ہونے پرچا حسین دا اور دنیا تے زیادتی کرن والے تے پرچے ہوندے نے تے زہرا دے لال تے زیادتی ہوئی ہے تے قیامت وال دے پرچا نہیں ہوئے گا سنیے میرے دل دی آواز سنیے جس نے ظلم کمایا زہرا دے لال تے جس نے ظلم کمایا زہرا دے لال تے قیامت نو اس تے ہونے پرچا حسین دا کیونکہ دین تے بہوئے خرچہ حسین دا دنیا تے ہوندا رانے چرچا حسین دا کیونکہ دین تے بہوئے خرچہ حسین دا حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں حسین تمہیں وفا دا مرکز حسین تمہیں صبر دا سیرا رسول نبیان دا کردہ اعلان حسن بھی میرا حسین میرا دنیا تے ہوندا رانے چرچا حسین دا کیونکہ دین تے بہوئے خرچہ حسین دا مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو پوری کائنات دا خالق مالک حاجت روائے مشکل کشائے جو تینوں اور مینوں زندگی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے تندرستی دین والا ہے حجر و شجر بنان والا ہے جو رات اور دن دے نظام چلان والا ہے جو گرمی اور سردی دے نظام چلان والا ہے جو ہواما اور بارش دے نظام چلان والا ہے جو سورج نو گرمان والا ہے چن نو چمکان والا ہے ستاریاں نو چمکان والا ہے سوچن واسطے دماغ دینا ہے ویکھن واسطے اکھ دینا ہے بولن واسطے زبان دینا ہے سنن واسطے کن دینا ہے چلن واسطے پیر دینا ہے کم کرن واسطے ہاتھ دینا ہے تندرستی دینا ہے نعمت دینا ہے عزت دینا ہے شہرت دینا ہے اولاداں دین والا ہے زمین سیرگاہ بنا دینا ہے آسمان چھت بنا دینا ہے ساری کائنات کا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جتھے میرے نبی دا نام ہے درود پڑھیا کرو جیڑا بندہ میرے محبوب دا نام سن کے درود نہیں پڑھدا بندہ بخیل ہے تو بخیل جنت وچ نہیں جائے گا
جڑا بندہ میرے محبوب تے ایک واری درود پڑھے 10 نیکیاں 10 گناہ معاف 10 درجات بلند، جڑا 10 واری پڑھے 100 نیکیاں 100 گناہ معاف 100 درجات بلند، جڑا 100 واری پڑھے 1000 نیکیاں 1000 گناہ معاف 1000 درجات بلند، جڑا 1000 واری پڑھے 1,00,000 نیکیاں 1,00,000 گناہ معاف 1,00,000 درجات بلند، جڑا بغیر حساب کتاب تے میرے نبی تے درود پڑھدا رہیا، حرام تو بچدا رہیا، غیبت تو بچدا رہیا، حسد تو بچدا رہیا، کینے تو بچدا رہیا، جناب گوانڈیاں نال پیار کردا رہیا، برادری نال پیار کردا رہیا، برادری نال محبت کردا رہیا، درود پڑھدیا نمازاں دی پابندی کردا رہیا، قرآن دی تلاوت کردا رہیا، سچ بولدا رہیا، جھوٹ تو بچدا رہیا، غیبت تو بچدا رہیا، درود پڑھدیا ادھروں نو موت آئے گی ادھروں جنت الاٹ ہو جائے گی۔ اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو پوری کائنات دا رہبر بن کے آیا ہے، رہنما بن کے آیا ہے، پوری کائنات نال اعلیٰ بن کے آیا ہے، پوری کائنات نال عرفہ بن کے آیا ہے، پوری کائنات نال حسین بن کے آیا ہے، امت دے واسطے ہرس لے کے آیا ہے، امت دے واسطے پیار لے کے آیا ہے، امت دے واسطے چاہت لے کے آیا ہے، جو ساری کائنات نال اعلیٰ بن کے آیا ہے، نبیاں دا امام بن کے آیا ہے، معجزات نبیاں تو اعلیٰ، سیرت نبیاں تو اعلیٰ، صورت نبیاں تو اعلیٰ، کردار نبیاں تو اعلیٰ، پوری کائنات نالوں عرفہ اعلیٰ بن کے آیا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جو آمینہ دا لال بن کے آیا ہے، عبداللہ دا بیٹا بن کے آیا ہے، عبد المطلب دا پوترا بن کے آیا ہے، ساڑھے دلان دی بہار بن کے آیا ہے، ساڑھی اکھاں دا نور بن کے آیا ہے، ساڑھے دل دا سرور بن کے آیا ہے، بیگانیاں نو اپنا بنان واسطے آیا ہے، روسیاں نو منان واسطے آیا ہے، لڑائیاں ختم کرن واسطے آیا ہے، شرابیاں نو توبہ کرمان واسطے آیا ہے، زانیاں نو توبہ کرمان واسطے آیا ہے، برائی دا رستہ چھڑان واسطے آیا ہے، نیکی دا رستہ وکھان واسطے آیا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ اس پنڈ دے زندہ دل نوجوانوں، بھائیوں، بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سانو سارے سن سنا کے اس دوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اس منبر تے نہ وابی دی گل ہونی، نہ سنی دی ہونی، نہ بریلوی دی، نہ دیوبندی دی، نہ حنفی دی، نہ شافی دی، نہ مالکی دی، نہ حنبلی دی، نہ سہروردی دی، نہ قادری دی، نہ سیفی دی، نہ شیعہ دی، نہ اہل حدیثہ دی، ایتھے گل ہونی ہے رب دے قرآن دی ہونی ہے، سونے دے فرمان دی ہونی ہے۔ چھوڑیے فرقہ وریت، اس فرقہ وریت نے ساڑھے بڑے نقصان کیتے نے، اس فرقہ وریت نے وکھریاں مسیطہ بنا دیتیاں، اس فرقہ وریت نے وکھرے عقیدے بنا دیتے، اس فرقہ وریت نے برادری تو برادر جدا کر چھڑی، پائیاں تو پائی جدا کر چھڑے، رشتہ داراں تو رشتہ دار جدا کر چھڑے، اس فرقہ وریت نے نفرت دی ہوا پھیلا کے سپیکراں تے پابندی لوا دیتی، تو وہابی میں سنی، تو بریلوی میں دیوبندی، تو حنفی میں شافی، تو مالکی میں حنبلی، تو سہروردی میں قادری، تو سیفی میں شیعہ میں اہل حدیث، کیوں؟ اللہ دا قرآن محبت والا ہے کہ نہیں؟ جنہاں دا یقین ہے وہ بولن، اللہ دا قرآن محبت والا ہے کہ نہیں؟ اللہ دا قرآن برائی تو روک رہا ہے کہ نہیں؟ اللہ دا قرآن جھوٹ تو روک رہا ہے کہ نہیں؟ اللہ دا قرآن نفرت تو روک رہا ہے کہ نہیں؟ نوٹ کرو، اللہ دا قرآن محبت والا، جس نبی تے نازل ہویا سونا نبی بھی محبت والا، سونا نبی بولے تے قرآن بن جائے، زلفہ کھولے تے قرآن بن جائے، آرام کرے تے قرآن بن جائے، سفر کرے قرآن بن جائے، محبوب غزوے تے جان تے قرآن بن جائے۔ اللہ دا نبی محبت والا ہے کہ نہیں؟ ہے نا؟ قرآن بھی محبت والا، جس نبی تے نازل ہویا سونا نبی بھی محبت والا، اینا مولویہ نفرت کتھوں نہیں ہے؟ وہ بھی قرآن پڑھاندا ہے، وہ بھی قرآن پڑھاندا ہے، وہ بھی بچے پڑھاندا ہے، وہ بھی بچے پڑھاندا ہے، وہ بھی خطبے دیندا ہے، وہ بھی خطبے دیندا ہے، اندے کول بھی اللہ دا قرآن نبی دا فرمان، اندے کول بھی اللہ دا قرآن نبی دا فرمان، نفرت کتھوں آئی پھر؟ نفرت کی تھی ابو جہل نے، جہنم دا بالن بن گیا، محبت کی تھی ابو بکر نے، صدیق بن گیا، محبت کی تھی حضرت عمر نے،
فاروق اعظم بن گیا، محبت کی تھی حضرت عثمان نے ذوالنورین بن گیا، محبت کی تھی حضرت علی نے حیدر کرار بن گیا، شیر خدا بن گیا، فاتح خیبر بن گیا، محبت کی تھی حضرت بلال نے مؤذن رسول بن گیا۔ مولویاں نفرت کتھوں لئیے؟ کیوں لئیے؟ دس جمع نفرت کتھوں آئیے؟ مولوی نفرت دا سودا خریدا ہے ابو جان دی دکان تو، ویچدا ہے مصلی رسول تے ویچدا ہے ممبر رسول تے۔ سنے عربیہ میں سبحان اللہ، آج فلانے مسلک دی مولوی صاحب چنگی تو منجی ٹھوک دیتی ہے، خدا دا واسطہ جینا گلاں تو باز آ جا۔ کوئی بھی غلط گل کرے ممبر رسول تے کھڑو کے نفرت دی گل کرے، لڑان دی گل کرے، انہاں مولوی صاحب خبردار گل نہ کری، ساڑا سارا پنڈ امن والا ہے، سارا پنڈ پیار والا ہے، تو بھابی سنی دا روڑا پا کے تے تو سانو لڑاؤنا چاہنا ہے؟ مولوی صاحب دورو دورو سلام ٹھیک ہے، نہ بن کے رانا غلام ٹھیک ہے، جے تینوں اپنے علم دا مان ہے تے سانو اپنا مقام ٹھیک ہے۔ تسی مولوی صاحب جا سکتے ہو، پیسے بھی دیتے مولوی نو، گڈی دا کرایہ بھی دیتا، پروٹوکول بھی دیتا، کھانا بھی دیتا، سدیا کس واسطے کہ رب دا قرآن سنا، سونے دا فرمان سنا۔ اسی دین تو دور ہیں، سانو نماز نہیں ہوندی، سانو قرآن نہیں ہوندا، سانو نبی دا فرمان نہیں ہوندا، سانو وضو دا طریقہ نہیں ہوندا، سانو غسل کرن دا طریقہ نہیں ہوندا، سانو غسل دے اجر دا کو نہیں پتا، جنازے دے اجر دا کو نہیں پتا۔ مولوی صاحب سدیا تے تینوں اس واسطے تو آ کے لڑائی پا کے جاندا پے؟ لڑائی پاؤنا کیندا کام ہے؟ لڑائی پاؤنا کی دا کام ہے؟ شیطان دا۔ مولوی نو سدیا ہے تو قرآن سنا تے مولوی شیطان والا کام کر کے آؤ جاندا پے۔ پنڈ والا تسی نہ لڑے کرو، آپس دے اندر تساں آئندہ واسطے نہیں لڑنا، آپس ایک کی کرنا ہے؟ آئندہ واسطے نہیں لڑنا۔ ہن کی کرنا ہے؟ لڑنا نہیں تو مولوی نو سدیا تے کرنا کی ہے؟ ہن سارا مدعا مولوی دے سر تے پاؤ، سارا مدعا کدے سر تے پاؤنا ہے؟ مولوی دے سر تے۔ کی کرنا ہے؟ مولوی غلط مسئلہ کرے، الماری چ وضو کر کے قرآن چا لویں، لیا کے مولوی دے سر تے رکھ دیں۔ مولوی صاحب جڑا مسئلہ کیتے ہی تو آخ اللہ میرا بیڑا غرق کرے، میں ہنے مر جاواں جے مسئلہ غلط کیتا ہوئے۔ مولوی صاحب چاہ سر تے قرآن تے لفظ بول، جے مولوی قرآن چاہ جائے تے من لویں، جے نہ چاہے تو نہ مولوی صاحب جا اپنے گھر جا۔ آئندہ واسطے ایویں کرنا ہے کہ نہیں کرنا؟ بولو تو صحیح، ہمیں کو بابی ہے، سنی ہے، بریلوی ہے، دیوبندی کوئی بھی ہے، میرا کسی دے نال کوئی اختلاف نہیں۔ نفرت کتھوں پیدا ہوئی ہے؟ اس پیٹ دی خاطر۔ یہ مولویاں دے پیٹ نے جہنم دی آگ بھرے گی، تسی نہیں بھر سکتے۔ مجرم مولویاں نے تواڈے جوندیاں نال بھی دال ہے، تواڈے مریاں نال بھی دال ہے، جوندیاں نال بھی دال، مریاں نال بھی دال۔ خیر چھوڑیے، میں اپنی گفتگو دا آغاز کراں، کتے وقت زیادہ نہ ہو جائے، میرا مضمون کتے ادھورا نہ رہ جائے۔ میں جو چند دیتا اللہ دے قرآن میں کیوں تواڈے سامنے تلاوت کیتیاں نے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، حج الوداع دا موقع ہے، آسمانہ تو جبریل آیا ہے، آ کے عرض کردہ ہے سونیا اللہ نے قرآن دی آیتاں بھیجیاں نے، میرے محبوب نو کہہ دیو کہ آج دے دن تواڈے تے دین مکمل کر چھڈیا۔ سونے نبی نے صلی اللہ علیہ وآلہ وسلم نے اونٹڑی تے کھڑے ہو کے خطبہ دیتا ہے، اعلان کر دیتا ہے صحابیو الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ صحابہ کرام دے اندر خوشی دی لہر دوڑ گئی کہ دین ساڑھے تے مکمل ہو گیا۔ این حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد چائے میں ایک بندے نے چادر اتے لئیے تے زاروں قطار رو رہا ہے۔ حضرت عمر نے پوچھا رون والے آج تے خوشی دا موقع ہے، تو کیوں رونا ہے؟ جدو چادر پاسے کی تھی تے ویکھیا تے ابو بکر صدیق رو رہے سن رضی اللہ تعالیٰ عنہ۔ پہ آکھیا صدیق تو کیوں رونا ہے؟ آکھیا عمر یہ خوشی دے لمحات نہیں، یہ غمی دے لمحات نہیں، تینوں انہیں سمجھ نہیں ہونی۔ پیارے عمر تو اپنا گھر بناویں، مستری مزدور لاویں، جو تیرا گھر مکمل ہو جائے مستری مزدور تیرے گھر چ رہن گے یا چلے جان گے؟ آکھو چلے جان گے۔ آکھے عمر تینوں اجے بھی سمجھ نہیں آئی، جدوں بھی کسی نبی تے دین مکمل ہوندا ہے اللہ اپنے کول بلا لیندا، نو دنیا تے نہیں رہن دیندا۔ ایتھے جدائیاں دے لمحات نہیں،
قربان جاواں صدیق تیری عظمت تو، قربان جاواں صدیق، قربان جاواں سارے صحابہ تو۔ پیارے صدیق رو رہے ہیں، اور کون صدیق ہے؟ ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو، ایک دلدار مل گیا میرے سونے نبی نو، گھر باہر جس لٹایا موڈیاں تے جس نے چایا، وچ غار دے پہنچایا، ایک پہرےدار مل گیا میرے سونے نبی نو، ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو۔ پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ یا گل سنی ابو بکر صدیق دی کہ کہنے لگے ہاں گل تے تیری یار سچی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو دین مکمل ہویا، ہن آئیے سنیے اس دین دے پیچھے صحابہ کرام نے کنیاں قربانیاں دیتیاں۔ اس دین دی خاطر صحابہ کرام نے اولاداں قربان کیتیاں، لیکن سارے صحابہ دی قربانی ایک پاسے، سیدنا حسین دی قربانی ایک پاسے۔ میری گل دیکھو جی، میری اپنی محبت ہے، سارے صحابہ دیاں قربانیاں اپنی جگہ تے اعلیٰ، لیکن سیدنا حسین دی قربانی ایک پاسے، سارا کچھ لٹا دیتا، سارا کچھ دین دی خاطر۔ میرے دوستو، میرے بھائیو، صحابہ کرام دے اندر، اہل بیت دے اندر کوئی جھگڑا نہیں، کوئی لڑائی نہیں۔ لڑائی پائیے اج دے کچھ مولویاں نے، اج دے ذاکراں نے، انہاں دے اندر کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے بیٹے حسن و حسین، جی ابو جی جاؤ اپنے خالو دے دروازے تے پیرا دیو، حضرت عثمان دے دروازے تے پیرا دیو، کوئی بلوائی کوئی سبائی آ کے تے حملہ نہ کر دے۔ اگر دشمنی ہوندی صحابہ دے اندر تے پیرا دین واسطے سیدنا علی کل دے کیوں حسن و حسین نو؟ اگر دشمنی ہوندی صحابہ دی تے اہل بیت دے اندر تے سیدنا علی دی شادی تے جڑا خرچہ ہویا ہے سارا سیدنا عثمان نے کیتا ہے۔ جے دشمنی ہوندی تے کیڑی لوڑ سی کرن؟ اگر تسی آپ کو پورا واقعہ سننا، پورا سنا دینا۔ مسجد نبوی ہے، یہ لوگ سن دین تے چلن والے، سانو تے دین پلیٹ جے رکھیا رکھایا مل گیا، دل کیتا نماز پڑھ لئی، دل کیتا گوانڈیاں نال پیار کر لیا، دل کیتا برادری نال محبت کر لئی نہ کر لئی، دل کیتا قرآن پڑھ لیا نہ پڑھیا، دل کیتا نماز پڑھ لئی نہ پڑھی، سانو تے پرواہ کوئی نہیں۔ سانو تے بنیا بنا ایک باپ ساری زندگی محنت کر کر کے مربع زمین دا بناوندا ہے، ان دی اولاد نے کدے ککھ بن کے دورہ بھی نہیں کیتا۔ اللہ دی قسم ہے او پچھو اولاد پچھو شرابی بن جاندی ہے، زانی بن جاندی ہے، زمینہ ویچ ویچ کے کھاتے۔ کتنے واقعات سامنے سامنے صحابہ کرام دے اندر۔ مسجد نبوی ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام ہے سیدنا علی اور سیدنا حضرت عمر، حضرت ابو بکر صدیق مسجد وچ بیٹھے۔ ابو بکر صدیق فرماندے نے پیارے علی تیری شادی نہ کر دی یار؟ کی دی آلی؟ سونے نبی دی بیٹی حضرت فاطمہ الزہرا، او دے نال سیدنا علی بڑے خوش ہو کہندے ہو جاوے تے مینوں اور کی چاہیدا ہے؟ یہ میرا تعلق سونے نبی دے اگے میں رشتہ دار بن گئی ہوں، اگر رشتہ مل جائے مینوں کی اور چاہیدا ہے؟ سونے نبی صلی اللہ علیہ وسلم نماز پڑھا گھر چلے گئے، روٹین تو ہٹ کر کے جا کے ابو بکر صدیق نے حضرت عمر نے جا کے دروازہ کھڑکایا، جا کے دروازہ کھڑکایا، فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دروازے تے کون عرض کر دے سونیا میں ابو بکر ہاں، میرے نال عمر۔ پوچھیا کیویں آئے ہو؟ وقت تو ہٹ کر کے آئے ہو؟ سونیو رشتہ لے کے آئے ہو۔ کیدا رشتہ لے کے آئے ہو؟ سونیو بیٹی فاطمہ دا۔ کدے واسطے لے کے آئے ہو؟ سیدنا علی واسطے۔ میرے نبی نے فرمایا تسی ٹھہر جاؤ، میں بیٹی تو پوچھ لینا وا۔ جا کے بیٹی تو پوچھیا بیٹی باہر رشتہ لے کے سیدنا علی آئے نے، ابو بکر صدیق آئے، حضرت عمر آئے نے، بیٹی خاموش ہو گئی۔ میرے نبی نے فرمایا جا کے میرے پیارے علی نو کہہ دیو شادی دیاں تیاریاں کرے۔ بیٹی تو پوچھ لینا میرے نبی دی سنت ہے، بیٹیاں والے ہو بیٹی تو پوچھ لینا میرے نبی دی
سنت سیدنا علی نو پتہ لگا پیغام دیتا پیارے علی تیاریاں کر شادی دی کوئی چیز ہے ایک روایت میں پڑھی بڑی حیران میں ہویا سیدنا علی فرماندے نے ابو بکر پریشان کیوں ہونا عمر پریشان نہ ہو میں 2 اٹھنیاں پال کے رکھیاں نے انہوں نے سیل کراں گا بیچاں گا تو دھوم دھام نال اپنا جڑا ہے میں اپنی شادی کراں گا اس سے خوشی دے اندر اس سے خوشی دے اندر مدینے دیاں عورتاں کٹھیاں ہو گیاں تے انہاں شعر پڑھنے شروع کر دیتے اس سے خوشی دے اندر رشتہ ہو گیا سیدنا علی دا سونے نبی دے گھر منگنی ہو گئی دوسرے لفظاں نال سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا چاچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ ادو شراب بھی حرام جدو رشتہ آیا نا ادو شراب بھی حرام بولو ادو شراب بھی حرام نہیں سی نوٹ کرو اس سے خوشی عورتاں کٹھیاں ہوئی نا ایک دوسرے نال گل کیتی تے میڑا ماریا جڑے سردار ہوندے نا اونٹاں دی کوہانا دے کباب بنا کے کھواندے نے جڑے سردار ہوندے نے تے تسی مکے دے سردار ہو عبد المطلب سردار سی او دی اولاد دے وچوں حضرت عبداللہ دا بیٹا ہے محمد صلی اللہ علیہ وسلم کہ ساری او لڑی آ رہی حضرت حمزہ رضی اللہ تعالی نشے دی حالت وچ نا نشے دی حالت جا کے سیدنا علی دیاں اٹھڑیاں پکڑیاں ذبح کر دتیاں سیدنا علی آ کے ویکھیا کہ میری اٹھڑیاں ذبح ہو گئی ہیں تے رون لگ پیا چاچا ہے کی کیتا ہی آندا میں کو تیرے پیو دا نوکر ہاں جڑا تن دساں میں کی کیتا ہے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال میرے نبی دے دروازے تے گئے عرض کر دینے سونیاں آؤ ویکھو تے صحیح چاچا حمزہ نے کی کیتا ہے میرے نبی فرماندے نے کی کیتا ہے سونیاں ادھر تے آؤ بہدو پکڑیا لے جاندے نے جا کے ویکھیا سونیاں میریاں اٹھڑیاں ذبح ہو گئیاں نے میرے نبی نے حضرت حمزہ دا ہاتھ پکڑیا بازو پکڑیا آکھا چاچا حمزہ اے کی کیتائی آکھا میں کیتا تے میں صحیح کیتا ہے میرے نبی فرماندے نے پیارے علی جی جس چاچے حمزہ نو نشے دی حالت دے اندر اپنے نبی دی پہچان نہیں انہوں تیریاں اٹھڑیاں دی پہچان کیویں رہندی سن نبی واپس تشریف لائے واپس لیا سیدنا علی مسجد نبی دیوار نہ لگ کے روئی جا رہا سیدنا عثمان غنی گزرے ویکھیا تے پیارے علی رو رہے قریب آئے پوچھا پیارے علی کیوں رونا یار تم تو خوش ہونا چاہیے تم سونے نبی نے اپنی لخت جگر حضرت فاطمہ الزہرا دا رشتہ دے دیا آخر رویا اس واسطے نہیں آ رویا اس واسطے کہ میری محنت میری اٹھڑیاں چاچا حمزہ نے انہوں نے ذبح کر دیا سیدنا عثمان فرماندے نے پیارے علی پریشان نہ ہو شادی میرے بھائی علی دی ہوئے گی خرچہ میں عثمان دا ہوئے گا ایمان نال دسو جی دی شادی سیدنا علی دی شادی تے خرچہ حضرت عثمان کر دے پہنے تے آج دا کوئی ظالم بولے آج دا کوئی بے ایمان بولے صحابہ دے بارے کوئی بکواسات کرے اسی منن واسطے تیار نہیں پھر بھی اتنے خوددار سیدنا علی آج سانو کہا کہ نا میں یار مسجد واسطے نا کوئی 4 پکھے دینے تو سویرے آ جائیں وہ بیچارے دا ٹائم نہ لگے تو فون کر کے مگر پھرے مار کے وہ بندہ تنگ آ جاندہ یار میں 4 پکھے ہی دینے سن نہیں ٹائم لگا تسی مولوی صاحب میں دلیل ہی کی کھڑوتے ہو اگاں واسطے یا فون نہ میں کری میں اپنا دیاں گا سیدنا علی پیچھے نہیں گئے ابو بکر صدیق کو لائے حضرت عمر کو لائے ہن میں کی کراں آکھیا اے زیرہ جڑی تیرے کول ہے نا اتنے خوددار سیدنا علی سن رضی اللہ تعالیٰ عنہ آکھیا اس زیرہ دا مل جڑا نا حضرت عثمان پائے گا مدینے جھور کوئی بندہ اس زیرہ دا مل نہیں پا سکتا حضرت عثمان کو زیرہ لے کے گئے پر ایک روایت پڑھیا ہے روایت دے اندر پڑھیا کہ 5000 درہم و دینار حضرت عثمان نے دیتا جس وقت زیرہ لے کے ٹر پہ نا تے پیچھے سیدنا عثمان نے آواز ماری پیارے علی واپس آؤ سیدنا علی فرمانے میرے دل سے خیال آیا میں پتہ نہیں ان کی کہنا ہے آکھے پیارے علی
اے زیرہ بھی لے جا، درم و دینار بھی لے جا، زیرہ پہن کے جنگاں تو لڑی، ایدہ ثواب منو اللہ تعالیٰ عطا فرما دے۔ یہ کون عثمان ہے جدے بارے لوگ مہینہ محرم دے اندر جدے بارے لوگ بکواسات کر دینے؟ اللہ دی قسم ہے میرا پیارا عثمان میرے نبی دا دورہ دماد ہے۔ اے قرآن میرے ہاتھ دے اندر ہے، میرے نبی نے جنت دی بشارت میرے علم دے مطابق 20 مرتبہ میرے نبی نے حضرت عثمان کو جنت دی بشارت دیتی، 20 مرتبہ۔ سنیے، صحابہ کرام دے اندر اہل بیت دے اندر کوئی لڑائی نہیں۔ میں پھر کہنا پڑے گا منو، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی۔ کرا میں ساری زندگی نوکری اس عاشقانے دی، کرا میں ساری زندگی نوکری اس عاشقانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا، علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا۔ اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ سارے صحابہ اہل بیت دی قدر کر دے سن، سارے صحابہ اہل بیت دا حیا کر دے سن، سارے صحابہ اہل بیت کو جانا قربان کر دے سن۔ آج دے ذاکر نے، آج دے مجرم مولوی نے انہاں چ ونڈیاں پائیاں نے۔ دعا کرو اللہ سانو مولویوں نے بھی ہدایت نصیب فرمائے تو اللہ ذاکرہ نے بھی ہدایت نصیب فرمائے، آمین کہہ دے۔ آئیے سنیے، اتھے ہی بس نہیں، دین دے پیچھے قربانیاں سارے صحابہ نے دیا نے، لیکن سیدنا حسین کون ہے، سیدنا حسن کون ہے؟ آئیے تھوڑا جن کھیڑا کر دے مان۔ فرمایا رب العالمین نے لوگو اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آئیے لوگو دسنا چاہنا، میرے نبی فرماندے نے حسن و حسین نے اجے دنیا تے نہیں آئے، میرے نبی نے انہاں دے نام پہلے رکھ دیتے نے، اجے دنیا تے نہیں آئے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دے نام پہلے رکھ دیتے۔ کون حسن و حسین؟ ہائے قربان جاواں حسنین کریمین تو، قربان جاواں جنتی شہزادیاں تو، قربان جاواں زہرا دے لالا تو، قربان جاواں سیدنا علی دے بیٹیاں تو، قربان جاواں میرے نبی دے نواسیاں تو۔ اتنی شان والے؟ آئیے سنیے، کون سیدنا حسن، کون سیدنا حسین؟ لوگو میرے نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک لونڈی دوڑ دی آئیے، آکے عرض کر دیے سونیا توڑی بیٹی دے گھر بیٹا پیدا ہوئے، سیدنا حسن پیدا ہوئے،
میرے نبی تبسم تبسم مسکرا پیندے نے، میرے نبی جلدی جاندے نے، قربان جاواں سیدنا حسن تیری عظمتوں تیرے مقام تو تیرے کان چازان بھی دیتی ہے میرے نبی نے دیتی ہے، تینوں گڑتی بھی دیتی ہے میرے نبی نے دیتی ہے۔ کون سیدنا حسن کون سیدنا حسین، ایک ویلا پھر آیا بھائی جناب دوڑ دی آئی لونڈی سونیا سیدنا علی دے گھر تہاڈی بیٹی دے گھر بیٹا پیدا ہویا ہے، لوگ انہاں دے میں گل کرنا چاہنا، کیوں نہ کہہ دیواں کیوں نہ اعلان کر دیواں، اتنی شان والا گھرانہ اتنے مقام والا گھرانہ، سیدنا حسن حسین نو گڑتی بھی میرے نبی نے دیتی، اذان بھی میرے نبی نے دیتی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر میں تھوڑا ترجمہ نہ کرا تھے، کر دے میں ترجمہ، پیار محبت دینا دعوت دینا چاہنا، کیوں نہ کہہ دیواں اہلی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے ویچ نانے نال کھیڑ دا حسین۔ کدے موقع ملیا نا، کدے موقع جی اللہ نے دیتا تا، یہ نہ دیتا تو میرے آسے دعا کر چھڑیا جی موقع ملیا تسی ادھا ایک فون کریا جی فقیر حاضر ہو جائے گا انشاءاللہ تعالی۔ اہلی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے ویچ نانے نال کھیڑ دا حسین، ویڑے ویچ نانے نال کھیڑ دا حسین، حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے، دین لئی مبارکہ مدینے وچوں آئیاں نے، ویڑے وچ ویر نو کھڑاندی ایک پینے، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ لوگو کون سیدنا حسین کون سیدنا حسن، اج میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حسن و حسین نو اٹھایا ہویا ہے، سجے پاسے سیدنا حسن کھبے پاسے سیدنا حسین، سردی دا موسم ہے اتے میرے نبی نے چادر لئی ہوئی ہے، سامنے ویکھے حضرت عمر آ رہے نے، میرے نبی دے سامنے عرض کر دینے سونیا اے چادر دے تھلے کی لکایا ہے، میرے نبی فرماندے نے پیارے عمر جی اے میرے بھی بیٹے نے میری بیٹی دے بیٹے نے، اے میری بیٹی دے بیٹے نے میرے بھی بیٹے نے۔ حسن حسین سجے پاسے کپڑا چایا سیدنا حسن نکلے، کھبے پاسے چایا سیدنا حسین نکلے، اتنی شان والے اتنے مقام والے سیدنا حسن حسین۔ این نبی کریم صلی اللہ علیہ وسلم ایت پن دے رہن والے ہو، ارد گرد تو آن والے ہو، میرے نبی دے غلاموں میرے نبی دے تابعداروں، اہل بیت دے غلاموں صحابہ دے غلاموں، اور سانو صحابہ نال بھی پیارے سانو اہل بیت نال بھی، بولو سانو صحابہ نال بھی پیارے اہل بیت نال بھی پیارے، جیڑا اہل بیت دا صحابہ دا بغض رکھے دل وچ وہ بھی جنت وچ نہیں جائے گا، جیڑا اہل بیت دا بغض رکھے دل وچ وہ بھی جنت وچ۔ میں اگے عرض کیتی ایتھے نہ وہابی دی گل ہونی نہ سنی دی ہونی ہے، ایتھے رب دے قرآن دی ہونی ہے، کملی والے مصطفیٰ دے فرمان دی ہونی۔ ہن سنیے ایک حدیث یاد آئی، کیڑی حدیث یاد آئی؟ آج ذکر شاید تو تانوں کسی نے سنائی ہے یا نہیں، لیکن ہر بندے دا اپنا اپنا مطالعہ ہے، نہ کو بڑا مولویاں نہ کو بڑا شاعرہ نہ کو بڑا نعت خواں نہ کو بڑا علامہ، میں ایک طالب علم ہاں جیڑا رات سبق یاد کرنا سویرے لوکاں نوں سنا دینا، رات سبق یاد کرنا، میں وہ طالب علم ہے جیڑا کلاس وچوں سب تو نالائق، لیکن میرے مالک دی مہربانی ہے، میرے اللہ دی مہربانی ہے کہ انہیں سونے دے منبر تے کھلار دیتا ہے، میں تے ساری زندگی سجدے پہ آ رہا ہاں، تاں وی او دا شکر نہیں ادا کر سکدا،
نہ میں کسے بھابی دی گل کرنا، نہ سنی، نہ بریلوی، نہ دیوبندی. میرے کو جو اللہ نے علم عطا فرمایا ہے، میں نفرت تو پاک ہاں، میں فرقہ واریت تو پاک ہاں. ہاں سنیے، اے قرآن میرے ہاتھ دے اندر ہے. میں سونے دی اگر سنت بیان کراں، لوگ آکھن تو سنی ہے، ہاں میں سنی ہاں. میں سونے دی حدیث بیان کراں، لوگ آکھن تو اہل حدیث ہے، ہاں میں اہل حدیث ہاں. میں اللہ دی شان بیان کراں، رب دا قرآن پڑھاں، لوگ آکھن وہابی ہے، ہاں میں وہابی ہاں. میں اہل بیت دی شان بیان کراں، حسن و حسین دی شان بیان کراں، فاطمہ الزہرا دی شان بیان کراں، لوگ آکھن تو شیعہ ہیں. اگر انہاں دی شان بیان کردا میں نو شیعہ بنو تو میں پھر شیعہ ہی ہاں. گل چھوڑو بڑا فرقہ دیا کیڑے کھاتے ہی پہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، میرے نبی دے سامنے جنازہ لے اندہ گیا ہے. عرض کر دینے صحابہ سونیا ایدہ جنازہ پڑھا دیو. میرے نبی فرمان دینے ایدہ جنازہ میں نہیں پڑھاؤنا، ایدہ جنازہ میں نہیں پڑھاؤنا. صحابہ عرض کر دینے سونیا ان کدے ہویا نہیں، جنازہ لے آندہ ہوئے تسی جواب دے دیو. میرے نبی فرمان دینے اے بندہ میرے عثمان نال بغل رکھدا ہے، اس واسطے دا میں جنازہ نہیں پڑھانا. میرے عثمان نال بغل رکھدا میں دا جنازہ نہیں پڑھا. صحابہ دا بغل، اہل بیت دا بغل تانوں کدے بھی جنت وچ نہیں لے جائے گا. اسی محبت کرانگے سارے نال، کرانگے کہ نہیں؟ کرانگے کہ نہیں؟ خدا دا واسطہ جے وابی سنی دے روڑے چوں نکلو اور رستہ لبو جڑا رستہ جنت نو جاندا ہے. اسی پگ ڈنڈیاں تے پے گئے ہاں، کسے دا منہ انج لگ گیا، کسے دا انج لگ گیا، کسے دا انج لگ گیا، کوئی ادھر ٹور پیا، کوئی ادھر ٹور پیا. خدا دا واسطہ جو رستہ لب لو جڑا صراط مستقیم والا ہے. دیکھو اسی سونے دی سنت رکھیے. اے وہابی نے 5 ویلے نماز پڑھیے، وہابی نے ساڑھے بچے حافظ قرآن ہوں، وہابی نے ساڑھیاں بیویاں پردہ کرن، وہابی نے اسی گانے نہ سنیے، وہابی نے اسی فلمچ کم نہ کریے، وہابی نے اسی نوزک سینٹر چ نہ جائیے، وہابی نے اسی سیلم آباد نہ کریے، وہابی نے اسی شراب نہ پیئے، وہابی نے اسی چرس نہ پیئے، وہابی نے اسی پوڈر نہ پیئے، وہابی نے ساڑھیاں بیٹیاں بساں دے کنیکٹری نہ کرن، وہابی نے اسی ٹریکٹر دے کنجر نہ سنیے، رکشہ دے کنجر نہ سنیے، بیٹکا دے کنجر نہ سنیے، یہ ابگارہ دے کنجر نہ سنیے. اے وہابی نے سارے گندے کام کرے تے عاشقر سوٹ، تو گراج فلمہ ویکھے تے عاشقر سوٹ، سارے کام سنت مخالف کرے تو عاشقر سوٹ. مجرم مولوی نہ تن لائی سے ڈگر تے چھڑیا، کچھ بھی نہ کرو. اللہ تیرا پیو بھی میرے ذمہ، تیرا دادا بھی میرے ذمہ، تیرے جتنے مر جان میرے ذمہ، تیرے مرن تو لے کے تیرے جمن تو لے کے مرن تک میں تیرا ذمہ چاہیا ہے. تو میری جیب گرم کیتی جا، تو بھی جنت ہے، تیرا پیو بھی جنت ہے، تیرا دادا بھی جنت ہے. اللہ دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے. مولوی کسی نو نہیں بخشا سکدا. بخشاؤ گے تے تسی خود بخشاؤ گے. خود قرآن پڑھیں گا تے تیرے پیو نو فائدہ ہے، خود نمازاں پڑھیں گا تے تیرے پیو نو فائدہ ہے، تیری امی نو فائدہ ہے، تیرے بھراواں نو فائدہ ہے. خود انہاں واسطے دعا کریں گا تے تیرے ماں پیو نو فائدہ ہے. ایتھے کی ہے ساری زندگی نہ قرآن پڑھیا، نہ قرآن دا سبق لیا، نہ مسیتے آیا. ہن کی ہے پیو فوت ہو گیا، ہن قرآن لبدے پھرنے آ مولویاں کوڑوں. ہاں جی کتنے قرآن؟ اگو مولوی بھی آندا میں تنوں 20 قرآن دیتے، اگو مولوی بھی آندا جا میں تنوں 15 قرآن دیتے. لسٹ بنا کے سامنے رکھی جاندی ہے. ہاں جی کتنے قرآن ہو گئے جی؟ 40 قرآن ہو گیا. کسی کو لیبارٹری ہے چیک کرنے والی کہ واقعی 40 قرآن ہے؟ واقعی مولوی نے تانوں ثواب دیتا ہے، اجر دیتا ہے کہ مولوی نے تانوں سارے گناہ دے چھڈے؟ خدا دا واسطہ جے خود پڑھو، ماں پیو واسطے خود نمازی بنو، اولاداں نو پڑھاؤ. دنیا دی دولت مکدی اوڑک نو مک جاوے، ساڈی دولت نبی محمد جو جنت نو لے جاوے. کسے مولوی تے بھروسہ نہ کرو، کسے اور وڈیرے تے بھروسہ نہ کرو، خود پڑھو. آ جڑے کٹھاں دے اوتے آپا 20 دیگاں لا دینے ہاں، کوئی ہے کہ روایت وکھاؤ. صحابہ تو لے کے، سونے نبی تو لے کے، تابعین تو لے کے، امامہ تو لے کے، امام ابو حنیفہ تو لے لو، امام شافعی تو لے لو، امام مالک تو لے لو، امام احمد بن حنبل تو لے لو. کسے نے کام کیتا
اگر یہ دیگاں دے پیسے کسی غریب دی بچی تے استعمال ہو جاندے، یہ دیگاں دے پیسے کسی بیمار دا علاج کرایا جاندا، یہ دیگاں دے پیسے کسی ہسپتال دے اندر عطیہ کر دیندے، خون دا انتظام ہو جاندا، دوائیاں دا انتظام ہو جاندا، او دا فائدہ تواڈے مرن والے نوں زیادہ سی۔ آج اتنے کٹھاں تے ہوندے نے اللہ دی قسم ہے 95% لوگ بے نماز ہوندے نے، 95% بے نماز ہوندے نے۔ اے تواڈی ورگیاں ہوئیاں روٹیاں نے جڑیاں تسی دیندے ہو نا کٹھاں تے، حالانکہ طریقہ میرے نبی دا نہیں ہے صلی اللہ علیہ وسلم۔ ہن تے خود اہل سنت دے وڈے وڈے مولوی کہن لگ پے نے اگے دودھ ہونا لازمی نہیں، اگے فروٹ ہونا لازمی نہیں۔ میں تقریر میرے کول ہے، قرآن میرے سر تے غلط بیانی کراں تے جھوٹے تے لعنت آندا جی جڑا اگے لے کے فروٹ رکھنے لازمی نہیں، اگے لے کے جڑی طرح طرح دیاں چیزاں رکھ دینے ہیں یہ لازمی نہیں۔ مرن والے واسطے دعا کرنی ہے تو خلوص نیت نال بھی کر سکدے ہو، قبرستان جا کے کر سکدے ہو، قبر تے کھلو کے کر سکدے ہو۔ آئیے سیدنا حسن حسین نشان اے زمن دے اندر گلاں چاند آگے جڑی کرنی پیاں، دعا کرو اللہ سانو مولویاں نو ہدایت نصیب فرمائے، آمین کہہ دو۔ سن لو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے اندر تشریف فرما میں سیدنا حسن آئے نے، سیدنا حسین آئے نے، میرے نبی نے نواسیاں نو اٹھایا ہے، میرے نبی فرماندے نے صحابیو حسن بھی میرا پھل ہے، حسین بھی میرا پھل ہے، حسن بھی میرا پھل ہے، حسین بھی میرا پھل ہے۔ پھر میں کیوں نہ کہہ دے ماں، کیوں نہ اعلان کر دے ماں، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی دو جگ تھے انہاں عزتاں پائیاں نے، سو رب دی دو جگ تھے انہاں عزتاں پائیاں نے، صدیق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے، خوشخبریاں آقا نے یارو خود فرمایاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی دو جگ تھے انہاں عزتاں پائیاں نے، محشر وچ ہووے گا کوثر تے کھلووے گا، محشر وچ ہووے گا کوثر تے کھلووے گا، امت دے غم اندر رب سامنے رووے گا، امت دے غم اندر رب سامنے رووے گا، اے گلاں ساریاں حدیث چ آیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی دو جگ تے انہاں عزتاں پائیاں نے۔ اور سنیے کون سیدنا حسن اور کون سیدنا حسین، صحابہ کرام دی کتنی محبت حسن حسین نال۔ آئیے کدے زندگی چ یاد رکھا جے فقیر دا اتھے آنا جو اللہ نے عطا فرمایا میں تواڈے سامنے بیان کر دیا، اور نوٹ کرو میں جس بات دے بارے اعلان کرنا چاہنا کتے ہو نہ ہوئے کہ مضمون وچے رہ جائے تے پھر کدے موقع ملے انشاءاللہ چلو پورا کر دیاں گے۔ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، میرے نبی مسجد نبوی دے اندر نے جمعۃ المبارک دا خطبہ ارشاد فرما رہے نے، میرے نبی دی نظر گئی ہے، سیدنا حسین نظر آیا، سیدنا حسن نظر آیا، ویکھیا میرے نبی نے سرخ رنگ دے کپڑے دوواں جنتی شہزادیاں نے پائے ہوئے نے، ننیاں شہزادیاں نے پائے ہوئے نے، نبی دے نواسے نے پائے نے، ان کر کے سیدنا حسن نو چکے آئے، میرے نبی نے گودے اندر بٹھایا، حضرت حسین نو نال بٹھایا، میرے نبی فرماندے نے سن لو صحابیو توڑے ذہن دے اندر
اندر یہ بات آئے گی خطبہ کیوں چھڑ آئے آکھیا جیڑا میرا بیٹا حسن اتنی عظمت والا ہے اتنے مقام والا ہے قرب قیامت ایدی لڑی وچو اللہ ایک بچہ پیدا کرے گا جدا نام محمد ہوئے گا لقب مادی ہوئے گا قرب قیامت دے قریب سیدنا حسن دی لڑی وچو اللہ ایک بچہ پیدا کرے گا تو لڑی کیسی ہوگی امام مہدی علیہ السلام دے ابو دا نام حضرت عبداللہ ہوئے گا اسی طرح جو سونے نبی دا شجرہ نسب اسی طرح ہی ہوئے دجال دے فتن نو ختم کرے گا امام مہدی علیہ السلام اسے اثنا دے اندر اسے دور دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے اتاریا جائے گا دمشق دی مسجد شرقی مینارے تو اتاریا جائے گا مل کے جنگا لڑیں گے خیر کدے موقع ملا تے اگے ہور کرنا میں صرف سیدنا حسن دی شان دسنا چاہوں کون سیدنا حسین حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ لوگوں حسن و حسین نال کھیڑ رہے نے حسن و حسین نے مینا مارے آئے تو بھی ساڑا نو کرے تیرا باپ بھی ساڑا نو کرے بچہ ہے نہ غصہ لگ گیا اپنے باپ کو جان دے آدھے نے بابا آج حسن و حسین نے مینا مارے آئے میں بھی توڑا نو کرا تے تسی بھی انہاں دے نو کرو میرے پیارے حضرت عمر پوچھ دینے بیٹا دوسری واری دسیا آکھیا تیسری واری دسیا اندر جاندے نے جا کے چمڑے دا ٹکڑا لے کے ہوندے نے آکھیا بیٹا عبداللہ جا کے لکھا کے لے آ اسی واقعی انہاں دے نوکرا جا کے لکھا کے لے آ آکھیا ابو جی میں سمجھیا نہیں آکھیا بیٹا تینوں نہیں پتا حسن حسین جنت دے نوجوانہ دے سردار نے انہاں دی امی مسکرات عورتاں جتنی نیک ہون گی انہاں دی سردار انہاں دی امی ہوئی بیٹا جی اگر انہاں آکھیا سی نوکر لکھا کے لیا قیامت والے پرچی بکھا کے جنت ٹر جانا حالانکہ خود جنتی نے تے کتنی محبت اہل بیت نال آئیے حسن و حسین چھوٹے چھوٹے سن انہاں دا حصہ اہل بدر والے دے برابر رکھ دیتا گیا انہاں دا حصہ اہل بدر دے اندر جڑے صحابہ سن انہاں دا حصہ سیدنا حسن حسین دا رکھ دیتا گیا حضرت عبداللہ آئے آکے عرض کر دینے بابا میں ایتے نہیں آندہ میرا حسن حسین نلو حصہ ودا دیو میں ایتے نہیں آندہ میرا وظیفہ ودا دیو لیکن انہاں دے برابر تے کر دیو میرا حصہ انہاں دے برابر کر دیو حضرت عمر دی آنکھاں چوں آنسو آ گئے فرماندے نے بیٹا پہلے انہاں دے نانے ورگا نانا لے کے آ انہاں دے ابو ورگا ابو لے کے آ انہاں دی امی ورگی امی لے کے آ صحابہ کرام نے کتنی محبت سی اللہ دعا کرو اللہ سانو مولویوں نے ہدایت نصیب فرمائے بھائی آمین کہہ دے اللہ دی قسمیں دکھ لگدا ہے آج تکر سانو بچے دے کرنے چزان دینی مولویوں نے کو نہیں سکھائی گوندل برادری والے جتنے بھی تفیت سارے بیٹھے ہو اور بھی برادریاں والے بچے دے کرنے چزان دینی مولوی نے سانو کیوں نہیں سکھائی تو انہوں ساریاں دعائیں یاد کراتے ہیں مسجد بڑھن دی دعا نکلن دی دعا بیت الخلا جان دی دعا نکلن دی دعا روٹی کھان دی دعا دودھ پین دی دعا سفر دی دعا ساریاں یاد کرائی ہیں نہیں یاد کرائی تو بچے دے کرنے چزان دینی نہیں یاد کرائی کیوں جیڑا وڈا گھر ہوئے گا اذان دین جاواں گے روپیہ 5-10 ہزار لب جائے گا سوٹ بھی لب جائے گا مٹھائی بھی لب جائے گی نال مسجد دی خدمت بھی کرا لواں گے اے بے ایمانی ہے ساڈے ڈھڈ دے اندر تے تانوں اج تک بچے دے کنے اذان دینی کو نہیں سکھائی بچہ پیدا ہویا دوترا پیدا ہویا پوترا پیدا ہویا ہن اسی مولوی نوں لبدے پھرنے ہیں مولوی صاحب بچہ پیدا ہویا کنے چ اذان دیو خود کیوں نہیں دیندے وجہ اسا ضرورت نہیں سمجھی خود کیوں نہیں پیو دا جنازہ پڑھایا خود کیوں نہیں پتر دا جنازہ پڑھایا کدے ضرورت نہیں سمجھی اسی جنازے دی دعا میں یاد کر لیا کدے ضرورت ہی نہیں سمجھی
خود کیوں نہیں میت نو دفنان دے؟ خود کیوں نہیں میت نو غسل دین دے؟ وجہ کی کہ تو انہوں مولوی نے میت تو ڈرا کے رکھا ہے، ڈرا کے رکھا ہے کی میں جیڑا میت نو ہاتھ لائے گا وہ مرے گا، لہذا میت جانے تے مولوی جانے، بلکہ میت تے میت رہ گئی، وہ دے استعمال دیاں چیزاں معذرت نال، وہ دے برتن، چار پائی، وہ دا کمرہ، وہ 5-6 مہینے تو کمرے چ نہیں وڑ دے جیڑے کمرے تو فوت ہویا، 5-6 مہینے کمرے چ نہیں وڑ دے، پھر جناب لوٹے، مسلے، منجیاں، بسترے، چنگا والا جہیز بنا کے مولوی نو دے دینے ہاں۔ مولوی نے پریشان نہ ہو، اے جنت چیئے، جنتی اللہ مولوی رجائی جاؤ تو جنت پچائی جاؤ۔ اللہ دی قسم ہے جھوٹ نہیں ماردا، ایک کدے نہیں آکھیا، وہ استعمال دی چیزاں دیتی ہیں مولوی نے، کدے نہیں آکھیا اے مربع زمین مرن دے نام مولوی دے نام لوا دیو، اے ٹریکٹر مرن دے نام مولوی نو دے دیو، اے جڑی پراڈو کھلوتی مرن دے نام مولوی نو دے دیو، بینک بیلنس مولوی نو دے دے، صرف وہ استعمال دی چیزاں لوٹا، مسلح، بسترہ، چار پائی تے جناب برتن، اے مولوی نو، مولوی بیچارہ خوش ہو گیا۔ اللہ دی قسم ہے میرے نبی دا فرمان سن لو، دین تے چلن والے ہو، اسی دین نو اجے سمجھے ہی نہیں، دین نو سمجھا سیدنا حسن و حسین نے، دین نو سمجھا سارے صحابہ نے، فرمایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگو جس گھر دے اندر فوتگی ہو جائے غسل ہو دے عزیز و اقارب دیون، بھائی فوت ہوئے بھائی غسل دے وے، بھتیجا فوت ہوئے چاچا غسل دے وے، بیٹا فوت ہوئے باپ غسل دے وے، باپ فوت ہوئے بیٹا غسل دے وے، عزیز و اقارب دین۔ میرے نبی نے فرمایا ہے جیڑا بندہ میت دے پاتے پردہ پا دیندہ ہے، آسمانہ والا رب او دے پاتے پردے پا کے انہوں جنت دے دیندہ ہے۔ تانوں ساری زندگی سے ڈرا کے رکھا ہے، لے بھی غسل بھی ملوانا سدو، جنازہ بھی ملوانا پڑاوے، کان چزان بھی ملوانا پڑاوے، پیچھے جو فوت ہو گیا تھا ختم بھی ملوانا پڑاوے۔ دو حدیثہ نوٹ کر لو، فرمایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگو جڑو بندہ فوت ہو جاندہ ہے وہ دے دو حق نے زندہ بندے تے، دو حق نے، کیڑا کیڑا حق؟ ایک وہ دے جنازے چرو رو کے دعاواں کرے، ایک وہ دی قبر تے کھلو کے دعاواں کرے۔ صحابہ عرض کر دینے سونیاں قبر تے کھلو کے دعا کنی دیر تک کرنی چاہی دیئے؟ میرے نبی فرمان دینے اگر مرن والے نال تنوں زیادہ پیارے، زیادہ تنوں دی تکلیف ہے تے ایک اونٹ ذبح کرو، او دا گوشت بناؤ، انہوں تقسیم کرو، جنہ ٹائم ہو لگ دائے انہا ٹائم ہو دی قبر تے کھلو کے دعاواں کرو۔ ساڑھے کو ٹائم ہی کو نہیں ہوتا، یہ تو تھوڑا لمبا جنازہ مولوی بیچارہ پڑھا لوے، انہاں دا کھلال کھلال کے سانو مار گیا تھا، ساڑھے کو تو ٹائم ہی نہیں۔ بہار شریعت اہل سنت دی کتاب امام احمد رضا بریلوی نے لکھی ہے، بابے جنازہ کٹو 14 دعاواں جنازے دیاں لکھی ہوئی نے، امام احمد رضا بریلوی نے کنیاں دعاواں؟ 14 دعاواں، میت نال بھی دا، جوندیاں نال بھی دا، قیامت دا دن ہوئے گا دا لان والے مولویاں نو کڈیاڑے پائے جان گے آگ دے، ادھروں واچ پاٹ جائے گی، ادھروں منہ پاٹ جائے گا، پھر مکمل ہو جائے گا، پھر چھچن گے، پھر پاٹ جائے گا۔ اے او مجرم مولوی نے جنہ زندگی دے اندر لوکنا دا لائی رکھیا، جنہ زندگی دے اندر قرآن تے پردہ پائی رکھیا، ان جیسی دین دے ٹھیکیدار بنے پھرنے ہاں۔ تفسیر ابن کثیر دی 4 جلد دے، تفسیر ابن کثیر دی 4 جلد سورہ سبا دا مولانا صاحب ترجمہ کر رہے ہیں، فرمانے نے کہ بنی اسرائیل دے ایک شہزادہ، وہ دے سامنے بڑے واقعات کدے زندگی رہی نا، بنی اسرائیل دا پورا واقعہ وہ شہزادے دا سناواں گا، وہ دے آمن تک رات کی، لیکن ایک واقعہ سناواں گا۔ وہ کیڑا واقعہ؟ بنی اسرائیل دے اندر لوگو ایک شہزادہ ہے من مرضی کرنے والا، انج دریائے نیل دے کنارے تے جا رہے، سامنے کی ویندہ ایک مولوی ہے، لوکاں نو بھر بھر کے دئی جاندہ ہے، نالی برتن مولوی دا
دا پیا ہے جدوں نے ٹکر چکے آئے مولوی دا برتن خالی ہے مولوی دا برتن خالی ہے کہن لگا بھائی مولوی او مولوی صاحب لوگاں نوں بھر بھر کے دئی جانے تیرا برتن خالی ہے آکھن والے نے لکھن والے نے لکھیا ہے کہ قرب قیامت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرب قیامت قیامت دے قریب جدو نبی دی امت جائے گی اے او مولوی ہے لوگاں نوں آکھے گا حرام نہیں کھانا خود پرہیز نہیں کرے گا لوگاں نوں آکھے گا جھوٹ نہیں بولنا خود جھوٹ بولے گا ادا اپنا نامہ اعمال خالی ہوئے گا کیڑی کیڑی گل تواڈے سامنے رکھاں دعا کرو اللہ سانو ہدایت نصیب فرمائے دعا کرو ملک پاکستان دی اللہ حفاظتاں فرمائے بڑی مصیبت دے وچ ملک پاکستان وچ رہن والے لوگ بڑی ایک مہنگائی دی چکی چ پس رہے ہیں کوئی نہ کوئی تو وقت آئے گا نا جتنے غریب غروب لوگ نے اللہ انہاں واسطے آسانیاں پیدا کرے گا انہاں ظالماں نے مسجدہ دے بھی ٹیکس لا دیتے 70,000 میری مسجد دا بل آیا پچھلا 35,000 تارے ہے ہن 70,000 بل آیا توڑا پتہ نہیں توڑے علاقے بل نہیں ہوندے ہونے لیکن ساڑھے علاقے تے نہ لامب لائی ایک بندہ مزدوری کرنا 900 دی دیاڑی ہے مہینے نہ بل آگیا 30,000 ہن بل دے وے کہ بچیاں نوں کھواوے گرمی اتنی ہے کہ بچیاں دا بیٹھنا مشکل ہے گرمی اتنی کہ گھر وچ رہنا مشکل ہے اگلی گل سنو تفسیر ابن کثیر دی اگلی گل لکھن والے نے لکھیا ہے اگے جاندا بنی اسرائیل دا شہزادہ ایک بندہ ویکھیا ہے میں کولوں نہیں جے کہہ رہا تفسیر ابن کثیر دی 4 جلد بنی اسرائیل دے شہزادے دا واقعہ پڑھ لیا جا کے ویکھیا کہ بندہ ہڈیاں دا پنجر بنیا ہوئے آندا لوگوں مینوں کچھ کھوا دیو مینوں کچھ پلا دیو 100 بکری آئی ہے دودھ دین والی 100 بکری دا دودھ پی گیا ہے اجے بھی ہڈیاں دا پنجر ہی پنجر ہے لکھن والے نے لکھیا ہے نبی دی امت جدو قیامت دے قریب جائے گی اے او حکمران لوگاں دے خون چوس کے آکھے گا میں کیتا کی ہے لوکاں دے حق کھا کے لوکاں دے خون چوس کے آکھے گا میں کیتا کی میں کی کیتا ہے یہ تفسیر ابن کثیر دے اندر 4 جلد دے اندر واقعہ موجود ہے بنی اسرائیل دا شہزادہ اے او حکمران ہے جڑا لوکاں دے خون چوس کے آپ دے ایسیاں وچ سون والے وڈیاں وڈیاں گڈیاں دے اندر پھرن والے قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی غریب غروب جنہاں نال ظلم ہویا ہے وڈیاں نال نکیاں نال انہاں دے ہاتھ ہون گے نہ حکمراناں دے گریبان ہون انہاں دے ہاتھ ہون گے نہ دے گریبان ہون پھر اللہ دی عدالت ایسی ہوئے گی اتھے کسے دی کوئی چل دی نہیں اتھے سفارش بھی نہیں چلنی جیسی کرنی ویسی بھرنی بشکل رنگ و گل پر حقیقت میں خار ہے دنیا ایک پل میں ہے ادھر سے ادھر 4 دن کی بہار ہے دنیا زندگی نام رکھ دیا کس نے موت کا انتظار ہے دنیا سونے والے رب کو راضی کر کے سو کیا خبر کہ اٹھے نہ اٹھے صبح کو کیا خبر کہ تیری صبح ہو نہیں تو صبح کو ہو کہیں زیر زمین پہلوانوں کو بچھاڑا موت نے کھیل کتنوں کا بگاڑا موت نے موت ٹھہری آنے والی آئے گی جان ٹھہری جانے والی جائے گی روح رگ رگ سے نکالی جائے گی تجھ پہ ایک دن خاک ڈالی جائے گی قبر میں میت اترنی ہے ضرور جیسی کرنی ویسی بھرنی ہے ضرور لندن و پیرس کے سپنے چھوڑ دے بس مدینے ہی سے رشتہ جوڑ لے بس مدینے ہی سے رشتہ جوڑ لے بے وفا دنیا پہ مت کر اعتبار تو اچانک موت کا ہوگا شکار تیری طاقت تیرا فن عہدہ تیرا کچھ نہ کام آئے گا سرمایہ تیرا دب دبا دنیا میں ہی رہ جائے گا حسن تیرا خاک میں مل جائے گا قبر میں میت اترنی ہے ضرور جیسی کرنی ویسی بھرنی ہے ضرور بے نمازی تیری شامت آئے گی قبر کی دیوار بس مل جائے گی قبر توڑے گی یوں تیری پسلیاں دونوں ہاتھوں کی ملے جو انگلیاں تو خوشی کے پھول لے گا کب تلک تو یہاں زندہ رہے گا کب تلک
آئیے آخر تے ایک میسیج دینا چاہنا، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین دے مطابق زندگی گزارو، نہ وہابی نو ویکھو، نہ سنی نو ویکھو، نہ بریلوی نو ویکھو، نہ دیوبندی نو ویکھو، ویکھو تے رب دے قرآن نو ویکھو، نبی دے فرمان نو ویکھو۔ میں تے تاں ہی آخری جملہ مکمل کدے موقع ملا تے پورا کرانگا۔ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرائی کو گھر دائے، اس گل تو مومن ٹھر دائے۔ آتین دساواں میں آقا دیا دھیاں دا، زینب زہرا کلثوم نال پاک رقیہ دا، اے دھیاں پاک رسول دیاں نال بہنا پاک بطول دیاں، فرمان نبی سرور دائے، اس گل تو مومن ٹھر دائے۔ ان پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے، امی عائشہ لوگو حسنین دی نانی ہے، امی عائشہ لوگو حسنین دی نانی ہے۔ تو من نہ ختیجہ نو جتنا من لے عائشہ نو بھی اتنا، اے رولا سارا زردائے، اس گل تو منکر سڑدائے، اس گل تو منکر سڑدائے۔ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ ہکو گھر دائیں، اس گل تو مومن ٹھر دائے۔ اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ قبول فرما کے ذریعہ نجات بنائے، آمین یا رب العالمین۔